اس بڑے مجمع دے اندر کل کو تانوں اپنے کول بٹھائے تے کول بٹھا کر کے تانوں آکھے اے ماں عائشہ صدیقہ نے انج کیتا ہے تسی اگوں کہنا سبحانک ھذا بہتان ندیم وہی تانوں جمل دیاں گلاں سنائے تسی کہنا سبحانک ھذا بہتان ندیم وہ کوئی صفین دیاں گلاں کرے تسی کہنا سبحانک ھذا بہتان ندیم کوئی ماں عائشہ دے بارے کوئی جملہ بولے تسی کہنا سبحانک ھذا بہتان ندیم کوئی تاریخ دے برکے کڈ کے سنائے تسی کہنا سبحانک ھذا بہتان ندیم 100 ورگی کو گلے سبحانک ھذا بہتان ندیم اور دنیا کائنات کی تمام تر رافضیت کا ایک ہی جواب ہے سبحانک ھذا بہتان ندیم سبحانک ھذا بہتان ندیم سبحانک ھذا بہتان ندیم اگے جا کے اللہ پاک نے پھر فرمایا اللہ پاک نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ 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 میرے بس وچ ہوے میں راہ پر دیاں فداواں نو گونج پاواں ایک ایک کونے چواد آئے لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ اے جوان صبح ٹر دے پھرن تے پڑھ دے پھرن لعنوا فی الدنیا والآخرہ ہمیں قرآن پڑھنے سے کوئی روک نہیں سکتا لعنوا فی الدنیا والآخرہ ہمیں سورہ نور پڑھنے سے کوئی روک نہیں سکتا لعنوا فی الدنیا والآخرہ قرآن ہمارا شعار ہے لعنوا فی الدنیا والآخرہ قرآن میرے نبی کا موجزہ ہے لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ تے تبرہ کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ تے تان کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ دی تنقیس کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تم انہوں جمل دی حوالے دیویں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو جلم توان والیاں باداں تے اعتماد کریں میں قرآن تے اعتماد کر کے آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو ساکھ چال والا میں نے سنائے میں تینوں رب دل جلال دا قرآن سناواں لعنوا فی الدنیا والآخرہ وہ تو میں نے تاریخ دے برکے کڈ کے بکھائیں تے میں پڑھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو صحابہ تے تبرہ کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تو نبی پاک دیاں بیویاں دے بارے بری زبان استعمال کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ ہماری زبانوں سے قرآن کو کوئی روک نہیں سکے گا ہم مرتے دم تک قرآن پڑھتے رہیں گے میں نے پہلے بھی کہا وہ یار ساڈے کول سچے نہ ہیں سانو کتے جان دی لوڑی کوئی نہیں کچھ نیا کھیا کرو صرف قرآن پڑھ دیا کرو اللہ نے قرآن ہی جدا بنایا ہے اے دے وچ لطف ہی جدا بنایا ہے منکر سڑ دے جاندے نے منکر مر دے جاندے نے منکراں نو اگ لگ دی جاندی ہے کادی لوڑے کو ہور گل کرم دے بس ہی نہیں کر لیا کرو لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ تانے مک جان گے لعنوا فی الدنیا والآخرہ تنقیساں ختم ہو جان گیاں لعنوا فی الدنیا والآخرہ جہلم تو جان والیاں باداں مک جان گیاں لعنوا فی الدنیا والآخرہ تیرے تاریخ دے برکے اسفل سافلین وچ ٹر جان گے لعنوا فی الدنیا والآخرہ ورسولہ محمد وآلہ وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا حسيسا وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم
بسم اللہ الرحمن الرحیم ان الذين يرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا في الدنيا والآخرة. مختصر حمد و صلاۃ تو بعد اللہ پاک دا نہایت ہی زیادہ فضل و کرم ہے. او دی توفیق خاص نال جس مقام تے جمع ہوئے دعا کرو اللہ تعالی میرا اور تساں ساریاں دا اس مقام تے جمع ہونا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اور آج دے اس پروگرام دا اہتمام کروانے والے احباب جماعت خصوصاً مولانا قاری طیب صاحب اور دیگر انہاں دے رفقاء اور اس گاؤں دی پوری جماعت اور رابطے دے اندر رہن والے محترم بھائی حکیم خبیب صاحب و برادران اللہ پاک سب نو جزائے خیر عطا فرمائے. میں اسٹیج تے تھوڑی دیر پہلے جدوں آیا تے ایک بابا جی ایتھوں نا حکا لے کے جا رہے سن حکا تے او حکا ویکھ کے نا مینوں ایک گل یاد آئی تے میں ہن اس گل تو ہی گفتگو دا آغاز کرنا ہے. برتن بنان والا کوئی بندہ سی تے انہیں مٹی گو کے نا تے کوئی برتن لگا بنان. ہجے انہیں برتن بنانا شروع نہیں سی کیتا کہ اینی دیر نو او دی بیگم آ گئی. وہ کہن لگی بھی کی کرن لگا ہے؟ انہیں آکھا بھی میں برتن بنان لگا. انہیں آکھا کیڑا برتن بنان لگا ہے؟ انہیں آکھا بھی میں چلم بنان لگا. چلم چلم دا کی فائدہ ہوندہ ہے؟ چلم دا فائدہ ہوندہ ہے بھی ایدی اگ دے انگارے رکھی دے تھلے تماکو رکھی دے پھر اس چلم نو اگے تے رکھی دے تے پھر جڑا حکا پیندہ ہے تے انہوں بڑی چاس آدھے. انہیں آکھیا کرمالیا حکا بھی گرم تے اگ دے انگارے بھی گرم تے چلم بھی گرم تے جڑا حکا پیوی ہو بھی بولو تسی نہیں نہ پیندے کہ پیندے ہو ماشا جڑے ٹھنڈے ہو لگدا کوئی نہیں پیندے. جے کوئی بابا پیندہ سی وہ تر گیا بچارا ہے. انہیں آکھا ہر شاید گرم تے ہر پاسے جو توں آگی لانی تے میں تنوں ایک مشورہ دینی ہاں توں چلم نہ بنا توں سرائی بنا. سرائی انہیں سرائی کی شے ہوندی انہیں وہ پانی رکھی دا ہے سونی بھی لگ دی تو جو پانی ٹھنڈا رہتا ہے. پرانے دور چنا جڑے لوگ سن وہ سرائی چ پانی رکھ دے سن تے پانی ٹھنڈا رہتا ہے. جی سمجھ لو بھی پرانے زمانے دی فریج جی سرائی. انہیں آگا بھی ہے تو گل صحیح کی دی سرائی بنانے ہیں سرائی بھی ٹھنڈی تے پانی بھی ٹھنڈا تے جڑا پانی پیوی وہ بھی تو اڈے طرح بولو ٹھنڈا. انہیں آگا بھی ہے گل انہیں مٹی چکی تے چکر تے رکھ کے تے لگا سرائی بنان. اس مٹی وچوں آواز آئی. مٹی زبانی حال نال بول کے کہندی ہے عورت میں تیرا کنہ کو شکریہ ادا کراں تو میرے تے بڑا ہی بڑا احسان کیتا. انہاں میں تیرے تے کی احسان کیتا ہے؟ انہاں بھی تو میرے تے احسان کیتا ہے کہ تو چند گلاں کیتیاں نے تے چند گلاں نال مینوں بنان والے دا ذہن بدل گیا ہے تے مینوں بنان والے دا ذہن کی بدلیا میری تے دنیا ہی بدل گئی.
हुण इस मिसाल विचों मोटी जी गल जिहड़ी मैनूं ते तुहानूं समझ अंदर आई वो ये आई कि जदों बनाण वाले दा ज़हन बदल जाए उदों बनन वाले दी दुनिया बदल जाती। इस बात में कोई शक नहीं है कि माशरे में मौजूद हर इंसान को पैदा करने वाली ज़ात अल्लाह की ज़ात है, लेकिन ये बात भी मुसल्लिमा है कि माशरा बनाने वाली ज़ात औरत की ज़ात है। माशरा औरत बना दी किवें? क्योंकि जदों भी कोई भी बच्चा पैदा होता है वो सब तो पहले मां की गोद च आंदा है। गोद मां दी ये दरसगाह पहली, इत्थों जिंदगी दा नस्बुल ऐन बनदा। वो बच्चा मां दी गोद चाहेगा, मां फिर उन्हों तराशेगी, ओदी तरबियत करेगी, ते जिवें दी तरबियत तो कर देगी फिर वो तरबियत लैके मुआशरे चला जाएगा, मुआशरे चो अपना असर दिखाएगा, हौली हौली वो मुआशरा बदलता जाएगा। अजकल साड़ियां जड़ियां मामा भैणा ने ना उन्हां दे ज़हन दी डायरेक्शन जिहड़ी है ना वो इस्लाम वाल नहीं, वो अजकल दूजे पासे। बहुत सारियां बीबियां भैणा टिकटॉक चलांदियां ते जड़ियां को बच गईयां वो फेसबुक चला लेंदियां ते जड़ियां वो भी कुछ रह गईयां ते उन्हां फिर यूट्यूब चैनल बनाए ने ते अजकल ना यूट्यूब ते दसदियां ने भी बताऊं किवें पकाई दे ते गोंगलू किवें पकाई दे ने, बिरयानी बनाने दा तरीका की है। ते जड़ियां को अपने नमाजियां नमूजियां घराना दियां जड़ियां बीबियां बच्चियां खुचियां सन ना वो जदों दा अर्थ को लाया ना वो भी ड्रामियां ते लग गई, क्योंकि उन्होंने किसी ने फतवा दिता है भी अर्तगुल जिहड़ा है ना वो वेखना जायज़ है। जिहड़ा अर्तगुल ड्रामा है वो वेखना जायज़ है। ये खरे केड़े मुफ्ती फतवा दिता है? मेरा तो ख्याल है भी वो मुफ्ती बड़ा अकलमंद है, उन्होंने इनाम देना चाहिए। कोई एडा सियाना बंदा, एडा उन्हें कमाल का फतवा दिता है, उन्होंने इनाम मिलना चाहिए। तो इनाम ही होना चाहिए भी कुसू दे तेल विच ना 24 घंटे लित्र भ्यों के रखना चाहिए, तो फिर 24 घंटिया तो बाद कढ़ के 24 को लित्र मार के फिर पूछना चाहिए जी हुण दसो भी अर्तगुल ड्रामा जिहड़ा है नाले ड्रामा है नाले हलाल है, नाले ड्रामा है नाले जायज़ है, नाले ड्रामा है नाले वेखना सवाब है। भाई ड्रामा तो ड्रामा होता है, ड्रामा तो झूठ होता है। जिहड़ी औरत बनी है औरत नहीं, जिहड़ा खामद बनया वो खामद नहीं, जिहड़ी धी बनी वो धी नहीं, जिहड़ा पुत्र बनया वो पुत्र नहीं। जिहदी बुनियाद ही झूठ थे वो किवें जायज़ हो सकदा? इसलिए इंज दे मुफ्ती दा इनाम बनदा है। इनाम बनदा कि नहीं बनदा? बोलो, ओदा इनाम बने ना बने तुहाडे चौल बनदे ने, जिहड़ा तुहाडा हिसाब होया है। अल्लाह पाक तुहानूं जागण दी तौफीक अता फरमाए। तो अज दियां जिहड़ियां औरतां ने ना उन्हां दा ज़हनी डायरेक्शन नूं बदलना, उन्हां दा ज़हन है इस पासे ते इहनूं बदल के लैके आना इस्लाम वाले पासे। इस्लाम वाले इन्हां दा ज़हन करना है और इहदे लई जरूरी है इन्हां औरतां नूं उन्हां औरतां दियां दास्तानां सुनाईयां जान जिन्हां औरतां नूं अल्लाह ने इस उम्मत दियां बेहतरीन औरतां आख्या। और वो औरतां केड़ियां? उन्हें खवातीन अहले बैत की खवातीन, रसूलुल्लाह की आल, रसूलुल्लाह के घर वाले, रसूलुल्लाह की बीवियां, मेरी और आपकी माएं, जिन्होंने अल्लाह पाक ने एक उच्चा मुकाम दिता है। और उन्हां दा मुकाम किए अल्लाह ने कुरान पाक अंदर इंज जिक्र किया है, फरमाया या निसा नबी लस्तुन्ना कादिम मिनन निसा इन इत्तक़ैतुन्ना फला तख़ज़अन बिल क़ौल फयत्मअल्लज़ी फी क़ल्बिही मरदुन वक़ुल्न क़ौलन मअरूफ़ा वक़र्न फी बुयूतिकुन्ना वला तबर्रजना
تبرج الجاہلیت الاولی واقمنا الصلاۃ وآتینا الزکاۃ وأطعنا اللہ ورسول انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ کہو سبحان اللہ، ہاتھ اتاں چک کے کہو سبحان اللہ، ہاتھ انج اتاں چکو جی میں پٹرول اتاں جا رہا ہے۔ اللہ اللہ توجہ کرنا حضرات تیزی وقار۔ اللہ پاک فرماتے ہیں یا نساء النبی، ہے نبی کی بیویوں، لستن کاحد من النساء، تم عام عورتوں کی طرح نہیں ہو، تمہارا مقام عام عورتوں کی طرح نہیں ہے، تمہارا مرتبہ عام عورتوں کی طرح نہیں ہے، تمہارا شان عام عورتوں کی طرح نہیں ہے۔ جڑیاں میری پیغمبر دیاں بیویاں نے انہاں دا مقام الگ گئے، انہاں دا مرتبہ الگ گئے، انہاں دا سٹیٹس عام عورتاں تو الگ گئے۔ کی سٹیٹس نبی پاک دیاں بیویاں دا؟ فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ فرمایا کائنات دے لوگو جڑیاں میرے پیغمبر دے حق دے اطہر دے اندر آ گئیاں، جیڑیاں میرے پیغمبر دے گھر دی زینت بن گئیاں، جیڑیاں میرے نبی دے بستر دی حلاوت بن گئیاں، جیڑیاں میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے نکاح پاک اندر آ گئیاں، او لوگوں جیڑیاں میرے نبی دیاں بیویاں بن گئیاں نے، اینا مومنہ دیاں ماما بن گئیاں نے۔ اللہ اللہ سیدہ خدیجہ میری تیری ماں لگ دیئے، سیدہ سودا میری تیری ماں لگ دیئے، سیدہ عائشہ میری تیری ماں لگ دیئے، سیدہ ام حبیبہ میری تیری ماں لگ دیئے، سیدہ ام سلمہ میری تیری ماں لگ دیئے، سیدہ جویریہ میری تیری ماں لگ دیئے، سیدہ صفیہ میری تیری ماں لگ دیئے، سیدہ میمونہ میری تیری ماں لگ دیئے، سیدہ زینب میری تیری ماں لگ دیئے، سیدہ حفصہ میری تیری ماں لگ دیئے۔ جڑیاں نبی پاک دیاں بیویاں نے میریاں تیریاں ماما نے۔ اللہ والا ہندی کہندہ ہے خالقہ تیریاں نے سب مہربانیاں، اللہ تیری شان نو ویکھاں جک دے کل جہان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں صدیق عمر عثمان نو ویکھاں، جنہ دین تو جانا دتیاں علی عمر عثمان نو ویکھاں، شان نبی دیاں بیویاں دی اللہ دے قرآن جو ویکھاں، مومنہ دیاں ماما نے او مومنہ دیاں ماما نے او نالے جنتاں دیاں رانیاں، خالقہ تیریاں نے سب مہربانیاں۔ اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار، ساریاں میرے نبی دیاں بیویاں عظمت والیاں، شان والیاں، مقام والیاں، لیکن آج دی گفتگو دے اندر اختصار نال میں نبی پاک دی جس بیوی دا ذکر کرنا ہے، میری تواڈی ماں دا ذکر کرنا ہے، انہاں دا نام کیے سیدہ عائشہ صدیقہ طیبہ طاہرہ زاکیہ مطہرہ حافظہ عالمہ قاریہ محدثہ اندلیبہ ماں عائشہ گج کے کہہ رضی اللہ تعالی عنہ،
اللہ اللہ اچھی عظمت ہے امی شادی اچھی عظمت ہے امی شادی دلائل میں بھی جانتا ہوں کتابیں میں بھی جانتا ہوں تاریخ کے اوراق کو میں بھی جانتا ہوں لیکن یہ فارمولہ بڑا مزیدار ہے یہ فارمولہ بڑا زبردست ہے نہ تاریخ کھولن دی ضرورت ہے نہ کسی نو کچھ کہن دی ضرورت ہے اللہ جاندا ہے ماں عائشہ دی عظمت بیان کر دے رہو دشمن آپ ہی سڑ دے رہے دشمن آپ ہی سڑ کے کوڑے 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 ہوندے رہن گے تسی بس ماں عائشہ دی عظمت بیان کر دے رہو حضرت معاویہ دی عظمت بیان کر دے رہو حضرت صدیق دا خلیفہ بلا فصل ہونا بیان کر دے رہو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی سلطنت دا ذکر کر دے رہو این جی سمجھ لو کہ جویں کو بندہ بہ کے مٹھیائی کھاندا ہوئے تے سامنے کوئی شودا کوئی بھکھا تے کوئی جناب للی جا بیٹھا ہوئے تے چرکدا پیا ہوئے انجی سمجھ لو اسی شان بیان کر دیاں رہنا ہے پکھیاں بیخ کے سڑ دیاں رہنا ہے انشاءاللہ اللہ اللہ توجہ کرنا درا غور کر دے جانا میں جنہ باتاں دا ذکر پیا کرنا اللہ اللہ اچھی عظمت ہے امی شادی کہو سبحان اللہ اچھی عظمت ہے امی شادی اچھی عظمت ہے امی شادی جیڑی ہر مومن دی ماں دی سے مومن کی ماں وہ کہتا ہے کہ میں عائشہ کو ماں نہیں مانتا اے جاؤ میں تیرے جیسے کو عائشہ کا بیٹا نہیں مانتا میں ہوں بیٹا عائشہ کا یہ ہیں بیٹی عائشہ کے یہ ہیں بیٹی عائشہ کے یہ ہیں بیٹی عائشہ کے اور جب تک ماں عائشہ کے بیٹے زندہ رہیں گے ماں عائشہ کا چرچا کرتے رہیں گے اسی ماں عائشہ دا چرچا کر دیا رہنا ہے دشمنہ سڑ دیا رہنا ہے شان امی عائشہ صدیقہ شان امی عائشہ صدیقہ حضرت مادی عائشہ صدیقہ نموس عائشہ صدیقہ حضرت مولانا قاری بن امیر عابسہ اللہ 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 اچھی عظمت ہے امی شادی اچھی عظمت ہے امی شادی جیڑی ہر مومن دی ماں دی سے او صدیقہ مصدقہ مطہرہ دی سے او صدیقہ مصدقہ مطہرہ دی سے او حبیبہ حبیب خدا دی سے اچھی عظمت ہے امی شادی اور جد سورہ نور تلاوت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے ماں عائشہ دی روشن صداقت ہوئے تیرا قاری دو جگ دے اندر تیرا قاری حضرت قاری عبدالحفیظ رحمہ اللہ تیرا قاری دو جگ دے اندر تیرا قاری دو جگ دے اندر امی عائشہ دا مدقہ سرادی سے اچھی عظمت ہے امی شادی اللہ اللہ توجہ کرنا قدرات دے جی وقار غور کر دے جانا دراؤ میں ماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی زندگی دا صرف ایک واقعہ تواڈے سامنے ذکر کرنا چاہنا ذرا توجہ کرنا نبی پاک علیہ السلام دی عادت مبارکہ جدو بھی نبی پاک کی تے سفر تے جام دے نبی پاک اپنیاں بیویاں دے درمیان پورا ڈالیا کر دے اپنیاں بیویاں دے درمیان پورا امدادی کریا کر دے جی میں اپنا پورا امدادی دا ایک طریقہ ہے پورا امدادی کریا کر دے تے پورا امدادی دے اندر جدا نا نکل آمدا نبی پاک اس بیوی نو اپنے نال لے کر کے چلے جام دے اللہ اللہ ایتھوں ایک مسئلہ اے بھی ثابت ہوندا ہے کہ جنہ دیاں دو بیویاں نے یا تین بیویاں نے یا چار بیویاں نے او اس معاملے چ پورا امدادی کر سکتے نے کسی بھی کام چ اے بھی ایک سیرت طیبہ دا سبق ہے بار مینوں نہیں ایڈے بڑے مجمع چ کوئی ایڈا بہادر مینوں نہیں لگدا بیٹھا ہوئے گا کہ جدے دو ویاہ ہون گے بہرحال ایک طریقہ ہے میں تانوں دسیا ہے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار
غور کر دے جانبدارا نبی پاک علیہ السلام نے قرآن نکالیا اس قرے دے اندر سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دا نام نکلایا میرے آقا فرماندے نے عائشہ تیاری کر لو سفر تے تساں میرے نال جانا ہے ماں عائشہ صدیقہ تیاری کر لئی سفر تے نبی پاک علیہ السلام نہ روانہ ہو گئیاں غزوہ بنی مصطلق دا سفر میرے پیغمبر نے سفر واپسی شروع کیتا اور کر دیاں ساری رات نبی پاک علیہ السلام دی قیادت دے اندر اس قافلے نے مدینے دی طرف سفر کیتا ہے رات دا پچھلا پہر ہو گیا ہے میرے پیغمبر فرماندے نے قافلے والے ہو صبح ہون دے قریب رک جاؤ ٹھہر جاؤ تھوڑا جا آرام کر لینے ریسٹ کر لینے اپنی حاجتاں پوریاں کر لینے پھر اگے سفر شروع کر دیتا جائے گا اما فرماندیاں نے پڑاؤ ڈالیا گیا سارا قافلہ رک گیا اور ان دنوں دے اندر جیڑی بھی نبی پاک دی بیوی سفر دے اندر نبی پاک علیہ السلام دے نال ہوندی نا او دے واسطے کا ہودج بنایا جاندا ہودج عربی دا لفظ ہے اپنی زبان اندر ڈولی کہہ لو جناب 50 سال پیچھے چلے جاؤ تے پنڈاں دے اندر ڈولیاں بندیاں ڈولیاں تے جناب او دے اندر تیرانی بہ جاندی تے جناب بہن او دے اندر بہ جاندی تے 4-5 بھرا رل کے ڈولی چک کے اپنی بہن دی عزت احترام نال اپنی بہن نوں الوداع کر دے اے تھوڑا جا پرانا دور ہے ہن تے ڈولیاں والا کام ختم ہو گیا ہن تے بلکہ سارے کام ختم ہو گئے نے ہن تے کئی انجدیاں بھی نہیں کرماڑیاں او ماں پیو نوں دسنا بھی گوارا نہیں کردیاں تے ماں پیو تو بغیر ہی جا کے عدالتاں دے اندر نکاح پڑھا لیندیاں نے دعا کرو اللہ پاک جدیاں بیبیاں نوں ہدایت عطا فرمائے اچھی آمین کہہ دیو اللہ اللہ توجہ کرنا درا عائشہ فرماندیاں نے ایک لکڑی دی ڈولی تیار کیتی گئی جیڑی بھی نبی پاک دی زوجات دے نال ہوندی اس ڈولی اندر بیٹھ جاندی اس ڈولی نو چک کے سواری اتے جناب رکھ دیتا جاندا اما فرماندیاں نو نہ دناں دے اندر میرا وزن اتنا زیادہ نہیں سی کیونکہ کھانا اتنا زیادہ نہیں سی کھایا کر دی اللہ اللہ تے وزن اتنا زیادہ کوئی نہیں اللہ اللہ تے میں ڈولی اندر بیٹھ جاواں چکن والے نو پتہ نہیں سی لگدا کہ وچ عائشہ ہے کہ نہیں ہے اما فرماتے ہیں میں اس ڈولی اتے سوار ہوں اتے قافلہ رکیا وہ آئے جنہ دی ڈیوٹی گئے انہاں ڈولی نو نیچے اتاریا ہودج نو نیچے اتاریا وہ چلے گئے تے میں نکل کر کے تے اپنی حاجت دے سلسلے دے اندر مرداں تو دور چلی گئی ذرا مرداں تو زیادہ دور چلی گئی قضائے حاجت واسطے اما فرماندیاں نے میں واپس آئیاں جدوں میں قافلے والی جگہ تے پہنچیاں تے میں اپنے گلے اندر ہاتھ ماریا ہار ایک میرے کول بڑا قیمتی سی وہ میرے گلے وچ کوئی نہیں میں گھبرا گئی ہار گم ہو گیا اما فرماندیاں نے میں ہار لبن واسطے پھر واپس ٹر پئی تے جدوں کوئی بندہ شے لبدا ہے ویکھدا جاندا ہے ادھر ویکھ ادھر ویکھ اما فرماندے نے مینوں وقت زیادہ لگ گیا ادھر ویکھاں ادھر ویکھاں لبدیاں میں اس جگہ تے گئی جتھے میں پہلے گئی ساں سجے کھبے ویکھ کر کے واپس آئیاں جدوں اس مقام تے پہنچیاں جڑی جگہ تے میری سواری موجود سی سواری دے نیچے ہار پیا ہویا ہار تے میں لیکن میرے آن تو پہلا قافلہ روانہ ہو گیا ہے انہاں سمجھیا ماں جی عائشہ ڈولی وچ موجود نے انہاں چکی سواری اتے رکھ دیتی دوبارہ سوار روانہ ہو گئے پر مامدیاں نے میں اتھے پہنچی اتھے کوئی بندہ بشر موجود کوئی نہیں وہی قافلہ موجود کوئی نہیں اما فرماندیاں نے میں اس جگہ تے جڑی جگہ تے میری ڈولی موجود سی میں اس جگہ تے بیٹھ گئی اس غرض دے نال نبی پاک نو جدوں میری عدم موجودگی دا پتہ لگے گا نبی پاک کسے نو بھیجن گے تے میں اس جگہ تو مل جاواں گے اما فرماندے نے میں اس جگہ تے بیٹھ گئیاں تھوڑی دیر تو بعد میرے تے نیند دا غلبہ آ گیا ہے میں سو گئیاں لیٹ گئیاں حضرت صفوان بن معطل رضی اللہ تعالیٰ اے نبی پاک دے صحابی نے ایک قافلے دے مگر آ رہے نے تاکہ قافلے دی کچھ ادھر رہ جائے تے اٹھا کے لے کے آن وہ پچھوں آئے نے باب اندر انہاں ویکھیا کوئی انسان لیٹیا ہے کوئی انسان لیٹیا ہے اما فرماندیاں نے وہ میرے کوڑ آئے جدو قریب پہنچے نا
تے جناب پردے دا حکم نازل ہون تو پہلا انہوں نے مینوں ویکھیا آیا سی انہاں جناب مینوں پہچان لیا کہ مومنہ دی ماں عائشہ نے انہاں زبان تو پڑھنا شروع کر دیتا انا للہ و انا الیہ راجعون اما فرماندیاں نے میں انہاں دی آواز سن کے جاگ گئی میں جلدی جلدی چادر نو اپنی جسم اتے اوڑھ لیا انہاں سواری نو لیا کے میرے کول بٹھایا میں سواری دے اوتے بیٹھ گئیاں انہاں مہار پکڑ لئی وہ اگے اگے ٹردے جا رہے نے میں سواری دے اوتے بیٹھ گئیاں اما فرماندیاں نے مینوں اللہ پاک دی قسم ہے اس تو بد کے کوئی گل انہاں نے میرے نال نہیں کیتی سوائے انا للہ و انا الیہ راجعون دے بس ہے ہی زبان تو نہ پڑیا ہے اما فرماندیاں نے دوپہر دا وقت ہوئے گا دوپہر دے وقت دے قریب قریب مدینے دے بالکل قریب قافلہ نبی پاک دا پہنچ گیا ہے اسی قافلے دے نال شامل ہو گئے ہاں بس اینی گل ہے اینا کو معاملہ ہے اینا کو واقعہ پیش آیا ہے اینا کو حادثہ پیش آیا ہے لیکن اینی کو گل دا کئی لوگاں نے بڑا بڑا بوال بنا لیا ہے بڑا بڑا پروپیگنڈا کر دیتا ہے بڑیاں بڑیاں گلاں کر چھڑیاں نے اللہ اللہ نے قربان داواں ارے نہ ساریاں گلاں تے پروپیگنڈے دا سب تو بڑا پروپیگنڈا سیکٹری عبداللہ بن ابی بن سلول عبداللہ بن ابی بن سلول سب تو بڑا پروپیگنڈا سیکٹری اور لوگوں ہر معاشرے دے اندر ہر شہر اندر ہر علاقے اندر کوئی نہ کوئی پروپیگنڈا سیکٹری ضرور ہوندا ہے جڑا پروپیگنڈا کردا رہندا ہے طرح طرح دا پروپیگنڈا اور جناب اس دور دا سب تو بڑا پروپیگنڈا سیکٹری عبداللہ بن ابی بن سلول اج بھی او دے بقایا جات اج بھی جناب او دی ذریت پروپیگنڈا طرح طرح دا کردے پھردے نے اللہ اللہ اور جڑے نیک لوگ نے تحقیق والے لوگ نے کتاب و سنت والے لوگ نے دلائل والے لوگ نے وہ کدی بھی پروپیگنڈے تے توجہ نہیں کریا کر دے اللہ اللہ توجہ کرنا درا اما فرماندیاں نے مدینے آ کے میں نو بخار ہو گیا میں بیمار ہو گئی تقریباً 1 مہینہ تک میں بیمار رہی اور 1 مہینے دے اندر پورے مدینے دے اندر لوگ جناب طرح طرح دیاں گلاں باتاں کردے پینے طرح طرح دیاں گلاں عبداللہ بن زبیر جتھے بیندا ہے اوتھے ایک گل چھیڑدا ہے جڑی جگہ تے بیندا ہے اس گل نو دہراوندا ہے تے اس واقعے دا ذکر کردا ہے اما فرماندیاں نے میں نہ ساریاں گلاں تو بے خبر ہاں مینوں کسی گل دا علم نہیں پتہ نہیں مہینے دے قریب دن گزر گئے میری طبیعت کچھ بہتر ہو گئی ایک عورت تے جدا نام ہے مستا وہ میرے نال گئی اسی قضاء حاجت واسطے مدینے تو دور نکلیاں وا او دا پاؤں جڑا ہے او دی اپنی چادر اندر اٹک گیا ہے جدوں چادر اندر پاؤں اٹ گیا ہے تو کہندی یہ تائسا مستا میں نے آکھیا بری بات ہے مستا دے بارے کوئی گل نہ کرو وہ بدری صحابی نے وہ چپ کر گئی پھر ادا دوبارہ پاؤں اٹ گیا اور پھر کہندی یہ تائسا مستا اللہ اللہ میں پھر انہوں روکیا اما فرماتے ہیں پھر وہ خاموش ہو گئی جدوں اسی گھر دے قریب پہنچے ہوں وہ دامن پھر چادر اندر اٹ گیا ہے اور پھر کہندی یہ تائسا مستا میں پھر انہوں ڈانٹیا اور میں نے اگوں کی کہندی کہ عائشہ یہ دا مطلب ہے تو بڑی بھولی عورت ہے تینوں کسی گل دا پتہ کوئی نہیں اما فرماندیاں نے میں حیران ہو کے پوچھیا کیڑی گل دا مینوں دسنا گل کی ہے اگوں کہندی عائشہ مدینے وچ تے ہر زبان تے ہر جگہ تے گلاں تیریاں ہوندیاں پیاں نے حضرت صفوان بن معطل تے تسی جدوں آئے نا پیچھوں قافلے دے نال آ کے رلے ہو اس گل دا بڑا بڑا بوال مچ چکیا مدینے دے اندر اللہ اللہ تے مینوں آکھیا کہ نبی پاک نے ساریاں گلاں دا پتہ لگ چکیا ہے انہیں آکھیا ساریاں گلاں دا پتہ ہے اما فرماندیاں نے میرے پیراں تھلوں زمین نکل گئی اور میرے بدن تے کپ کپی تاری ہو گئی میں نو سردی محسوس ہون لگ پئی میں با مشکل اپنے گھر اندر پہنچی اما فرماتے تو میں گھر آئی ہوں میں نو سردی دا بڑا تیز بخار ہو گیا ہے اللہ اللہ تے میں لیٹ گئی ہوں بستر دے اندر اور میں نو پچھلیاں ساریاں گلاں یاد آن لگ پیاں نے 1 مہینے تو میں بیمار ہاں نبی پاک میرے کول آندے نے السلام علیکم میں سلام دا جواب دینی ہاں اگوں فرماندے نے کیف فیکم عائشہ تیرا کی حال ہے میں آپ نو حال دسنی ہاں بس نبی پاک چلے جاندے نے اس تو بعد کہ نبی پاک میرے نال گل کوئی نہیں کر دے حالانکہ کدی انج نہیں سی ہویا نبی پاک میرے کول بیٹھیا کر دے ہمدردی کریا کر دے نبی پاک میرا پورا خیال کریا کر دے بیماری دے اندر نبی پاک دی محبت اور بڑھ جاندی اور مودت الفت اندر اضافہ ہو جاندا لیکن اج نبی پاک دا پیار نظر نہیں آندا رات پوریا ارد گرد آن والے
ایک گل پلے نال بن کے لے جاؤ دنیا دا بہترین پیار وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے دنیا دا بہترین لب وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے دنیا دا بہترین پیار تے محبت وہ ہے جڑا میاں بیوی دے درمیان ہوندا ہے لیکن ایتھے گنگا الٹی بہندی پئی ہے ایتھے منڈا کڑی نوں کالج وچوں نسائے 1 to 5 تے بٹھائے ایس کریماں کھوائے پارکاں دے چکر لگائے عدالت اندر جا کے ماں باپ دے سر وچ کھیپ پا کے جھوٹا نقاب پڑھائے لوکاں دا نام لو رکھیا ہویا ہے کہیں نام پیار رکھیا آیا ہے لوکاں دا نام لو میرج رکھیا آیا ہے تے جے میاں بی بی دی آپس اندر چنگی بندی ہوئے اے دا نام لوکاں نے رن مریدی رکھیا آیا ہے دنیا نو پتہ نہیں ہوندا کی جاندا ہے ہر گل الٹندی جا رہی ہے اماں فرماندیاں نے نبی پاک میرے نال بڑی محبت فرمایا کر دے لیکن اس پورے مہینے دے اندر مینوں محبت نظر نہیں آئی ہن مینوں پتہ لگا اصل وچ آ وجہ ہے جدی وجہ تو نبی پاک میرے کول بیٹھ دے کوئی نہیں اماں فرماندیاں نے رات روندیاں گزر گئی اکھاں چونجو بہاندیاں گزر گئی صبح نبی پاک تشریف لے کر کے آئے آقا فرماتے نے السلام علیکم میں سلام دا جواب دیتا پھر پوچھا کیف فیکم عائشہ تمہارا کیا حال ہے میں کہا ابو میں ٹھیک ہوں لیکن میں اپنے والدین کے گھر جانا چاہتی ہوں تے نبی پاک نے ایک بچے نوں آکھیا ہے اینوں نال لے جو اپنے والدین دے گھر اندر اما فرماتے نے اس بچے نال ٹر پیاں میں ٹردی اپنے ماں باپ دے گھر پہنچیاں ساڈے گھر دیاں 2 منزلاں نے ایک نیچے والی منزل ایک اوپر والی منزل نیچے میری والدہ محترمہ بیٹھیاں ہوئیاں سین اندر اوپر والی منزل تے میرے والد محترم حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی قرآن پاک دی تلاوت فرماندے پے نے اما فرماندیاں نے میں گھر دے بوے وچ داخل ہوئیاں تے میرا پیمانہ صبر لبریز ہو گیا ہے یکدم مینوں رونا آ گیا ہے میری امی اگے بڑی ہے انہیں بڑھ کے مینوں سینے نال لا لیا ہے تے مینوں چپ کروانا شروع کر دیتا ہے لیکن جو میرے رون دیاں باداں میرے ابا جی تک پہنچیاں جناب دے صدیق اکبر بھی نیچے آ گئے بیٹا کی گل ہے کیوں روندی پئی ہے میری والدہ میرے ماں نے دسیا عائشہ نو اور ساریاں گلاں دا پتہ لگ گیا ہے جو مدینے دے اندر عائشہ دے بارے گلاں ہوندیاں پیاں نے اللہ اللہ توجہ کرنا حضرات دی وقار آؤ دیکھو آؤ سنو گھر کیویں وسائے جاندے نے والدین غور کریا جدرا دھیاں دے گھر کیویں وسائے جاندے نے دھیاں دے گھراں دا کیویں خیال کیتا جاندا ہے دھیاں دے گھراں نو کیویں وسایا جاندا ہے سکھنا ہے تے ابوبکر صدیق رضی اللہ تعالی کو سکھ لو سیدنا حضرت ابوبکر صدیق فرماتے نے بیٹا میں تینوں اللہ دی قسم اٹھا کے گل کہنا وا ایک قدم بھی اپنے باپ دے گھر اندر نہیں ڈالنا ایتھوں واپس چلی جا میری بیٹی اپنے خامد دے گھر چلی جا اپنے خامد محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر اندر چلی جا اما فرماندیاں نے میں ایک قدم بھی اگے نہیں پٹیا میں اتھوں واپس سیدھی اپنے گھر اندر چلی گئیاں انج گھر وسدے نے اللہ اللہ میں قربان داواں ادھر نبی پاک علیہ الصلوۃ والسلام در شان نے مہینہ گزر گیا ہے آسمان تو وہی ڈان دا سلسلہ بھی بند ہو گیا ہے آسمان تو وہی بھی نہیں آندے میرے پیغمبر نے مسجد نبی دے اندر صحابہ نے کو خطبہ ارشاد فرمایا ہے نال فرمایا ہے میں اس بارے مشورہ دیو نا مختلف صحابہ کرام نے اپنا اپنا مشورہ دیتا ہے میرے پیغمبر گھر آئے نے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ دے نال گھر اندر ایک چھوٹی بچی جڑی کام کاج کرواندی ہے او دا نام ہے سیدہ بریرہ رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر نے بریرہ کو پوچھا ہے بریرہ تو دسنا تو عائشہ دے کول رہنی ہے کوئی معاملہ کو گل تیری علم وچ ہوے تے دسنا انہاں آکھیا اللہ دے نبی جی میں عائشہ وچ کنج دی کوئی گل بھی نہیں دیکھی اللہ اللہ نے قربان داواں اما فرماندیاں نے میں واپس آئیاں نبی پاک میرے حجرے وچ ہی بیٹھے ہوئے سن میں حجرے وچ داخل ہوئی نبی پاک حجرے وچوں باہر نکل گئے میں پھر رون لگ پئی روندیاں روندیاں سارا دن گزر گیا ساری رات گزر گئی اگلا دن آیا میرے ابو جی بھی میرے کول آ گئے میری والدہ بھی میرے کول آ گئیاں مینوں چپ کروان لگ پیاں اللہ اللہ نماز سارا دن گزر گیا ہے عصر دی نماز تو بعد نبی پاک گھر تشریف لے کر کے آئے میرے والد محترم ایس پاسے میری والدہ کھبے پاسے بیٹھیاں نے درمیان اندر مینوں پکڑ کے سہارا دے کے بیٹھیاں ہوئیاں نبی پاک میرے سامنے آ کر کے بیٹھ گئے
سامنے بیٹھ کے نبی پاک نے خطبہ پڑھیا الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ او کما قال نبی پاک نے خطبہ پڑھ کے فرمایا ایشا انسان غلطیاں دا پتلا ہے انسان خطاواں دا پتلا ہے انسان کولوں غلطی ہو جاندی ہے انسان کولوں کمی کوتاہی ہو جاندی ہے لیکن جدوں کو کمی کوتاہی ہو جائے نا اونوں چاہیے اپنے اللہ ول رجوع کر لے جدوں کو بندہ اللہ ول رجوع کردا ہے اللہ اپنے بندے نوں معاف کر دیندے نے عائشہ اگر تیرے کولوں بھی کوئی دی غلطی سرزد ہو گئی ہے نا تو بھی اپنے اللہ پاک کولوں معافی مانگ لے ماں عائشہ فرماندیاں نے کئیاں دناں تو میریاں اکھاں دے آنسو جڑے تھمدے نہیں سن نبی پاک دی گل سن کے یکدم میریاں اکھاں دے آنسو تھم گئے میرا رونا بند ہو گیا میں بالکل چپ کر گئی تے خاموش ہو گئی میں اپنے ابا جی نوں آکھیا ابا جی تسی جواب دیو نا میرے والو نبی پاک علیہ السلام نال گل کرو نا میرے والد محترم کہنے لگے نا بیٹا میں نبی پاک نال گل کرن دی جسارت نہیں کر سکدا میں اپنی امی جی نوں آکھیا امی جی تسی گل کرو نا میری ماں جی نے آکھیا نا بیٹا میں بھی نہیں گل کر سکدی ایتھوں ایک سبق یہ بھی ملدا پیا ہے لڑائی میاں بیوی دی تے جناب والدین وکھری لڑائی کئی فون آندے نے لو جی میرے خاوند دی میرے نال لڑائی ہو گئی اونے مینوں گھر چھڈ دتا ہن میں جانا چاہنی ہاں تے میری امی کہندی میں تینوں جان نہیں دینا لو جی میں اپنی بیگم لے آنا چاہنا تے میرا جڑا ابا ہے وہ کہندا میں تے کرنا ہی کوئی نہیں بھائی جنہوں نے زندگی گزارنی ہے جنہوں نے گھر بسانا ہے اگر وہ بسانے کے لیے تیار ہیں تو میں تو کون ہوتے ان کو روکنے والے ان کو اپنا معاملہ حل کرنے دیا جائے اللہ اللہ توجہ کرنا قدرات دی وقار نبی پاک علیہ السلام نال میرے ابا جی نے بھی گل نہیں کی تھی میری ماں جی نے بھی گل نہیں کی تھی اما فرماندیاں نے پھر میں جرت کر کے گل تدا ہر کسی نے کرنی سی پھر میں نبی پاک علیہ السلام نال گل شروع کی تھی مینوں زیادہ قرآن بھی نہیں سی آندا عمر بھی میری انی زیادہ نہیں سی تے گل بھی کرنی ہے پوری کائنات دے سردار پیغمبر نال میرے اوتے آپ دی وجاہت بھی طاری ہو گئی ہن مینوں سمجھ نہیں آندی میں آقا علیہ السلام نال کی گل کراں میں عرض کیتی محبوب اگر میں یہ گل کماں کہ میں کوئی کسی قسم دا کوئی کم کوئی معاملہ نہیں کیتا تے تسی میری گل دا یقین نہیں کرنا حالانکہ اللہ جاندا ہے میں کوئی انج دا کم نہیں کیتا اگر میں کماں کہ میں یہ کم کیتا ہے حالانکہ اللہ جاندا ہے میں یہ کم نہیں کیتا پھر تسی میری گل دا یقین کر لو گے محبوب میری تے تواڈی حالت انجی گے جویں حضرت یوسف علیہ السلام دے والد دی حالت ہے اما فرماندیاں نے روب اندر نبی پاک دی وجاہت اندر مینوں حضرت یعقوب دا نام بھی بھول گیا میرے دین اندر حضرت یعقوب دا نام آیا میں بڑا اپنے دماغ تے زور دیتا لیکن میں نے زبان تے نام نہ آیا اما فرماندیاں نے پھر میں آکھیا میرا تے تواڈا معاملہ انجی ہے جویں حضرت یوسف علیہ السلام دے والد دا معاملہ ہے تے میں بھی وہی کہنی ہاں جو حضرت یوسف علیہ السلام دے والد نے آکھیا ہے تے میں پھر ایت پڑھی گئے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اللہ پاک دی بارگاہ دے وچوں میں مدد طلب کرنیاں تے اپنے اس معاملے وچ میں صبر کرنیاں اللہ نے قربان جاواں حضرات دی وقار اما فرماندیاں نے نی گل کہہ کے میں بستر تے لیٹ گئیاں ادھروں میں بستر تے لیٹیاں ادھروں نبی پاک علیہ السلام دی پیشانی تے پسینہ آن لگ پیا ہے یہ وحی کی علامت ہے موسم سردی کا ہوتا یا موسم گرمی کا ہوتا جب اللہ کے پیغمبر پر وحی کا نزول ہوتا آپ کی پیشانی پر پسینہ آ جاتا نبی پاک دی پیشانی تو پسینے دے قطرات ٹپکن لگ پے تے میری نظر پہ گئی تے میں دل وچ سوچیا عائشہ اللہ پاک نوں تیرے تے رحم آ گیا ہے اللہ پاک نوں تیرے تے ترس آ گیا ہے عائشہ ہن تیرے دکھاں دی رات کٹن دا وقت آ گیا ہے شب غم بھی آخر بسر ہو گئی او یارو غم دی رات جڈی مرضی وڈی ہوے آخر مک جاندی ہے ظلم دیاں راتاں جنیاں مرضی لمبیاں پون آخر مک جایا کر دیاں نے ایک دن سحر ہو کے رہے گی ایک دن اجالے ہو کے رہن گے ایک دن انصاف دیاں روشنیاں کر کے رہن گیاں شب غم بھی آخر بسر ہو گئی لو تڑپتے سحر ہو گئی اما فرماندیاں نے نبی پاک دی پیشانی تے پسینے دے قطرات تے میں دل وچ سوچیا آسمان تو اللہ پاک جبریل نو گلان گے اور جبریل آ کر کے کہن گے محبوب
تہاڈی بیوی دا دامن پا کے بس میں اینی گل سوچی یا میں اے نبی پاک سو جان گے نبی پاک نو خواب آئے گا خواب اندر آپ نو ساری حقیقت آگاہ کر دیتا جائے گا میں تے کدی گمان بھی نہیں سکیتا کہ میرے بارے اللہ قرآن دیاں ایتاں نازل کر دے گا میں اپنے آپ نے قابل نہیں سے سمجھیا کر دے اما فرماندیاں نے آپ دے بئی دی کیفیت ختم ہوئی آپ دے چہرے تے تبسم آیا نبی پاک مسکرائے تے مسکرا کے فرماندنے عائشہ تینوں مبارک ہوے اللہ پاک نے تیری برات نازل فرمائی ہے تے نال نبی پاک دی زبان تو قرآن جاری ہو گیا فرمایا ان الذین جاءوا بالافک عصبۃ منکم لا تحسبوه شرا لکم بل هو خیر لکم لکل امرئ منکم ما اکتسب من الاثم والذی تولی کبرہ منکم لکم عذاب عظیم پھر اگے جا کے فرمایا ہے لولا سمعتموه قلتم ما یکون لنا ان نتکلم بہذا سبحانک ھذا بہتان عظیم بہتان عظیم او پھلاں دیاں پتیاں تے ڈگن والی شبنم بھی ایڈی پوتر نہیں جڈی ماں عائشہ دی جوانی پوتر ہے سبحانک ھذا بہتان عظیم میری ماں عائشہ نے جوانی چڑھن تو بعد سب تو پہلی نظر بھی پائی تے اپنے خامد محمد تے پائی گئے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دیاں خلوتاں بھی پاک نے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دیاں جلوتاں بھی پاک نے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دا کردار بھی پاک ہے سبحانک ھذا بہتان عظیم میری ماں دے سر تے دوپٹہ اللہ پاک نے سورہ نور دا پایا ہے سبحانک ھذا بہتان عظیم ماں عائشہ کے بارے میں جو کہا جاتا ہے سب غلط ہے سبحانک ھذا بہتان عظیم اس بڑے مجمع دے اندر کل کو تانوں اپنے کول بٹھائے تے کول بٹھا کر کے تانوں آکھے اے ماں عائشہ صدیقہ نے انج کیتا ہے تسی اگوں کہنا سبحانک ھذا بہتان عظیم وہی تانوں جمل دیاں گلاں سنائے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم او کوئی صفین دیاں گلاں کرے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم کوئی ماں عائشہ دے بارے کوئی جملہ بولے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم کوئی تاریخ دے برکے کڈ کے سنائے تسی کہنا سبحانک ھذا بہتان عظیم سو ورگی کو گلے سبحانک ھذا بہتان عظیم اور دنیا کائنات کی تمام تر رافضیت کا ایک ہی جواب ہے سبحانک ھذا بہتان عظیم سبحانک ھذا بہتان عظیم سبحانک ھذا بہتان عظیم اگے جا کے اللہ پاک نے پھر فرمایا اللہ پاک نے ان الذین یرمون المحصنات الغافلات المؤمنات لعنوا فی الدنیا والآخرہ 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 میرے بس وچ ہووے میں راہ پر دیاں فداواں نو گونج پاواں ایک ایک کونے چواد آئے لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ اے جوان صبح ٹر دے پھرن تے پڑھ دے پھرن لعنوا فی الدنیا والآخرہ ہمیں قرآن پڑھنے سے کوئی روک نہیں سکتا لعنوا فی الدنیا والآخرہ ہمیں سورہ نور پڑھنے سے کوئی روک نہیں سکتا لعنوا فی الدنیا والآخرہ قرآن ہمارا شعار ہے لعنوا فی الدنیا والآخرہ قرآن میرے نبی کا معجزہ ہے لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ تے تبرہ کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ تے تان کریں میں آکھا لعنوا فی الدنیا والآخرہ وہ تم عائشہ دی تنقیس کریں میں آکھا لعنوا فی
الدنیا والآخرہ او تو مینوں جمل دے حوالے دیویں میں آکھاں لعنوا فی الدنیا والآخرہ او تو جلم تو آن والیاں باتاں تے اعتماد کریں تے میں قرآن تے اعتماد کر کے آکھاں لعنوا فی الدنیا والآخرہ او تو اسحاق چال والا مینوں سنائے میں تینوں رب ذل جلال دا قرآن سناواں لعنوا فی الدنیا والآخرہ او تو مینوں تاریخ دے برکے کڈ کے بکھائیں تے میں پڑھا لعنوا فی الدنیا والآخرہ او تو صحابہ تے تبرہ کریں میں آکھاں لعنوا فی الدنیا والآخرہ او تو نبی پاک دیاں بیویاں دے بارے بری زبان استعمال کریں میں آکھاں لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ ہماری زبانوں سے قرآن کو کوئی روک نہیں سکے گا ہم مرتے دم تک قرآن پڑھتے رہیں گے میں نے پہلے بھی کہا او یار ساڈے کول سچ نہ ہے سانو کتے جان دی لوڑی کوئی نہیں کچھ نیا کھیا کرو صرف قرآن پڑھ دیا کرو اللہ نے قرآن ہی جدا بنایا ہے اے وچ لطف ہی جدا بنایا ہے منکر سڑ دے جاندے نے منکر مر دے جاندے نے مرکناں نو اگ لگ دی جاندی ہے کادی لوڑے کو ہور گل کرن دی بس اینی کر لیا کرو لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ تانے مک جان گے لعنوا فی الدنیا والآخرہ تن کسا ختم ہو جان گیاں لعنوا فی الدنیا والآخرہ جلم تو جان والیاں باداں مک جان گیاں لعنوا فی الدنیا والآخرہ تیرے تاریخ دے برکی اسفل سافلین وچ ٹر جان گے لعنوا فی الدنیا والآخرہ قیامت تک قرآن پڑھیا جائے گا لعنوا فی الدنیا والآخرہ کہ رمضان قیامت تک رمضان آندا رہے گا لعنوا فی الدنیا والآخرہ راہ پر دی ہر مسجد دے اندر قرآن پڑھیا جائے گا لعنوا فی الدنیا والآخرہ کاری مصلی تے کھلو کے سورہ نور پڑھے گا تے کہے گا لعنوا فی الدنیا والآخرہ حتیٰ کہ قیامت آ جائے گی رب دی عدالت لگ جائے گی اللہ پاک کاری قرآن نو بلان گے تے کہن گے اقرا ورتقی ورتل کما کنت ترتل فی الدنیا اے کاری میں نو قرآن پڑھ کے سنا کاری رب دی جنت اندر قرآن پڑھے گا تے کی کہے گا لعنوا فی الدنیا والآخرہ لعنوا فی الدنیا والآخرہ رب دی جنت دی اندر بھی چرچا ہوئے گا تے معاشہ دی عظمت دا ہوئے گا معاشہ دی شام دا ہوئے گا اور قیامت دیاں کنداں تک چرچا ہوندا رہے گا حتیٰ کہ جنت دی اندر بھی معاشہ دی طہارت دا ذکر ہوئے گا معاشہ دی طہارت دے ذکر نو کوئی روک سکدا کوئی روک نہیں سکدا اللہ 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 او کی شان دساں امی شادا نعرہ تکبیر نعرہ تکبیر اللہ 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 عظمت مصطفیٰ عظمت اہل بیت شان مصطفیٰ شان اہل بیت حضرت مولانا قاری بن یمین عابد اللہ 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 او کی شان دساں امی شادا جد شان دے وچ قرآن آیا جد در اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا اے تے بیٹی پاک صدیق دیئے اے دے شوخر نبی سہارے نے اصحاب نبی دے پیارے نے جنہ تن من دین تو وارے نے اللہ اللہ کا دے پسینے نو میشن صاف کیتا تائیوں اے شادی چادر دا مہکار بڑا سونا ہر شاہ تو مولا نے اے دتیاں صفائیاں نے کہ میرے سونے دی بیوی دا میرے سونے دی بیوی دا کردار بڑا سونا اللہ اللہ میں قربان جاواں خالق کائنات دا قرآن فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما يقولون لهم مغفرة ورزق كريم
وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جناب سیدنا حضرت علی المرتضیٰ دی عظمت اندر کہہ دینے چند اشعار انشاءاللہ۔ علی سونا پہ کردہ نڑے فاتح خیبر دا جگ سارا جان دائے عابد نوکر حیدر دا جگ سارا جان دائے وہابی نوکر حیدر دا کیوں دور دور رہنا ہے نہیں کول میرے بہنا ہے اسے لئی چن مکھنا تو برا مینوں کہنا ہے آ رولا مکا دیواں نالے ٹک اجلا دیواں جتی سونے حیدر دی او تاج میرے سردار۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی وسلم علی نبینا محمد ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار۔